کن کھول کے سن لے، میں اوہنوں کوٹھے توں چک کے شریف گھر دی چار دیواری چھڈ آیا۔ ڈیڈی۔ اے لے پھڑ اوہدا پتہ۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج پاکستان فلم انڈسٹری دے بہت بڑے ڈائریکٹر، انہاں دی جیہڑی پہلی پنجابی فلم سی، اوہ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ پشتو فلم انڈسٹری دا اک ہیرو، جس دی پہلی ایہہ پنجابی فلم سی، اوہدے بارے چ تہانوں دساں گا۔ اور اوہ ڈائریکٹر کون ہے، اوہدے بارے چ تہانوں دساں گا کہ اوہدی پہلی فلم ہے اور اس نے کیسا کم کیتا ہے، اوہدے بارے چ تہانوں دساں گا۔ اور جیہڑی فلم لے کے تہاڈی خدمت وچ میں حاضر ہو رہیا، اس فلم دا نام ہے دو چور۔ 14 فروری 1977 وچ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم دو چور۔ دو چور دا جیہڑا ٹائٹل رول اے، اداکار سدھیر تے بدر منیر نے ادا کیتا ہے۔ بدر منیر جیہڑا، تہانوں پتہ ہے، اس وقت پشتو فلماں دی ضرورت سن اور بہت ساریاں پشتو فلماں دے اندر اوہ بطور ہیرو کم کر رہے سن اور انہاں دی ایہہ پہلی پنجابی فلم سی جس دے اندر انہیں بطور ہیرو کم کیتا۔ اور چونکہ انہاں دا لہجہ جیہڑا پختون سی، اس واسطے انہاں دی ڈبنگ جیہڑا نا کسے ہور ایکٹر کولوں کروائی گئی۔ اور جس ڈائریکٹر دا میں تہاڈے نال ذکر کیتا ہے کہ اس ڈائریکٹر دی پہلی ایہہ فلم سی، کیریئر دی پہلی فلم سی، پنجابی یا اردو دی گل نہیں کر رہیا، اوہدے کیریئر دی پہلی فلم سی۔ اس مشہور ڈائریکٹر دا نام سی مسعود بٹ، یعنی کہ مسعود بٹ نے فلم دو چور توں اپنے کیریئر دا آغاز کیتا۔ اور ناظرین، جدوں تسی ایہہ فلم ویکھو گے تے تہانوں بہت سارے سیناں دے اندر کچا پن نظر آئے گا اور تہانوں ایہہ سین دیکھ کے پتہ چل جائے گا کہ جیہڑا ڈائریکٹر ہے، اوہ فلم وچ جیہڑا ڈائریکٹر ہے، اوہ نواں وے، کیونکہ جدوں اوہدی جیہڑی فریمنگ سی، اس توں ایہہ پتہ چل رہیا سی کہ ایہہ ڈائریکٹر نواں ہے۔ کلوز فریمنگ دے اندر جدوں اوہ ٹو شاٹ لیندا سی تے اوہدے دائیں اور بائیں جیہڑا حصہ سی، اوہ خالی ہوندا سی اور اس توں پتہ چلدا سی کہ جیہڑا ڈائریکٹر ہے، اوہ اوہدے کم وچ نواں وے اور اوہدے کم وچ کچا پن ہے۔ کیونکہ مسعود بٹ the ایہہ پہلی فلم سی، انہاں دے کم وچ تھوڑا جیہا تہانوں کچا پن نظر آئے گا۔ توں اندر کس طرح آ گیا؟ 50-50 استاد۔ میں تینوں کہنا۔ 50-50۔ پولیس آ گئی تے مارے جاواں گے۔ اس فلم دے اداکار ہن سدھیر۔ بڑی رت پیتی ہے۔ سدھیر نے اس فلم دے اندر ڈاکو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ پہلے اک شریف انسان ہوندا ہے اور بھین دی عزت لٹن توں بعد اوہ جاگیردار نوں قتل کردا ہے اور قتل کر کے اوہ ڈاکو بن جاندا ہے۔ اس دا نام سلطان ہوندا ہے۔ شہزادی مینوں تماش بین کہندے سن، میرا نواں ناں شریف زادی۔ نجمہ نے اس فلم دے اندر شہزادی دا کردار ادا کیتا ہے اور نجمہ جیہڑی ہوندی ہے، اوہ مصطفیٰ قریشی دی وچھڑی ہوئی دھی ہوندی ہے، جیہڑی بچپن وچ اوہدے کولوں وچھڑ جاندی ہے۔ اداکار بدر منیر۔ میں دولت نوں ہتھ نال تے بندے نوں اکھ نال تولن دا۔ بدر منیر نے اس فلم دے اندر بدر دا کردار ادا کیتا ہے اور بدر جیہڑا ہوندا ہے، اوہ اک چور ہوندا ہے اور اپنے پیو یعنی کہ سدھیر کولوں وچھڑیا ہوندا ہے۔ اس فلم دے اندر بدر منیر نے سدھیر دے پتر دا کردار ادا کیتا ہے۔ مسرت شاہین۔ باجی۔ مسرت شاہین دا اس فلم دے اندر کوئی خاص کم نہیں ہے، صرف ایز اے ڈانسر اس نوں تسی اس فلم وچ ویکھو گے۔ اس دا کوئی ڈائیلاگ نہیں ہے، اس دا کوئی خاص کم نہیں ہے اور دو چار گانے چ انہیں پرفارمنس دتی ہے ایز اے طوائف۔ مصطفیٰ قریشی۔ سر، گستاخی معاف۔ ایس آزمائش وچ پین لئی۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر پولیس انسپکٹر دا کردار ادا کیتا ہے، یعنی کہ ینگ ٹو اولڈ کردار ہے اس فلم دے اندر مصطفیٰ قریشی دا۔ نیّر سلطانہ، نیّر سلطانہ دی اک دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں اور اوہ مصطفیٰ قریشی دی بیوی ہوندی ہے اور دھی دے وچھڑن توں بعد اوہ مر جاندی ہے۔ جگی ملک۔ میرے بھرا تے تیرے پیو دا قاتل۔ جگی ملک نے اس فلم دے اندر جبرو دا کردار ادا کیتا ہے اور جبرو جیہڑا ہوندا ہے، اوہ وی اک ڈاکو ہوندا ہے اور سلطانہ ڈاکو سدھیر دا اوہ ساتھی ہوندا ہے۔ شاہنواز۔ گولی نہیں مار دیاں گا۔ میرے تے ہر چیز حرام۔ شاہنواز نے اس فلم دے اندر جگی ملک دے بھتیجے دا کردار ادا کیتا ہے اور اک مکار شخص ہوندا ہے۔ سیما بیگم۔ نہیں، نہیں نواب صاحب، ایس بازار وچ تہانوں کوئی ایسی نائکہ نہیں ملے گی۔ سیما بیگم نے اس فلم دے اندر اک نائکہ دا کردار ادا کیتا ہے، جس نوں شہزادی بچپن وچ ملدی ہے اور اوہنوں اپنے کول لے جاندی ہے اور طوائف بنا دیندی ہے۔ اور بہت سارے ایکٹراں نے اس فلم دے اندر مہمان اداکار دے طور کم کیتا ہے۔ اک اک سین ہے اوہناں دا۔ کمال ایرانی۔ کس طرح ہے؟ باہر تے پولیس دا پہرا ہے۔ کمال ایرانی نے اس فلم دے اک سیٹھ دا کردار ادا کیتا ہے، اک انٹری ہے۔ حنیف۔ تہاڈیاں بھیناں دے بھرا بنے آں۔ حنیف دے اک سائلنٹ سین ہے، قتل کر دیندا ہے اوہنوں سدھیر۔ سلیم اختر۔ کامیابی دی تھوڑی جیہی شکل نظر آئی ہے سر۔ اوہ کی ہے؟ ڈاکٹر۔ سلیم اختر نے اک پولیس انسپکٹر دا کردار ادا کیتا ہے اور دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں نیں اوہدیاں۔ ساقی۔ نہیں، میں بیماری دا بہانہ بنا کے پچھے رہ گیا تھا۔ ساقی نے اس فلم دے اندر ڈاکو دا کردار ادا کیتا ہے اور دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں، جیہڑا سلطان ڈاکو نوں پکڑواندا ہے اور سلطان ڈاکو آ کے اس نوں قتل کر دیندا ہے۔ آغا تالش۔ اطلاع دے کے ڈاکہ مارنا اوہدا معمول بن گیا ہے۔ آغا تالش نے اس فلم دے اندر آئی جی دا کردار ادا کیتا ہے اور دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں اوہدیاں۔ ابراہیم نفیس۔ دل پیا نہیں کھلوندا، گلا خشک ہو رہیا آغا صاحب۔ ابراہیم نفیس نے وی اک سیٹھ دا کردار ادا کیتا ہے۔ ابراہیم نفیس دا وی اس فلم دے اندر اک ادھ انٹری ہے چھوٹی جیہی۔ بہار بیگم۔ میں تے کرماں ماری آں، میں کسے دی بھرجائی نہیں۔ میں تے بہار بیگم نے اس فلم دے اندر زینب دا کردار ادا کیتا ہے اور ینگ ٹو اولڈ اوہدا کردار ہے۔ اوہ بدر منیر دی ماں ہوندی ہے اور سدھیر دی اوہ بیوی ہوندی ہے۔ اور اس فلم دی جیہڑی کہانی ہے، سدھیر نے اس فلم دے اندر مرزے دا گیٹ اپ کیتا ہے اور مرزے دے گیٹ اپ وچ اردو لہجہ بنا کے بڑا ہی اچھا اور بڑا بہترین کم کیتا ہے۔ اپنی بیٹی کی طرف کیا دیکھ رہے ہیں ڈی I جی صاحب؟ پہلے اک مزدور شخص ہوندا ہے، جدوں اوہدی بھین عشرت چوہدری دی عزت جاگیردار لٹدا ہے، اوہ اس نوں قتل کردا ہے اور قتل کر کے اوہ ڈاکو بن جاندا ہے۔ جدوں سلطان ڈاکو دیاں کارروائیاں ودھ جاندیاں نیں تے پولیس انسپکٹر مظفر دی ذمہ داری لگاندی ہے کہ اوہ اوہنوں گرفتار کرے گا۔ پولیس اوہدا پچھا کردی ہے، اپنے بچیاں نوں لے کے اوہ کشتی سوار ہوندا ہے۔ کشتی سوار ہوندا ہے اور پولیس فائر کردی اور کشتی دے اندر فائر لگ جاندا ہے، کشتی دے اندر سوراخ ہو جاندا ہے اور آپس وچ اوہ سارے بچھڑ جاندے نیں۔ سدھیر ایہہ سمجھ رہیا ہوندا کہ اوہدا پتر مر گیا، اس دی بیوی مر گئی ہے۔ سلطان جیہڑا کہ پولیس دی نظر ہی مر چکیا ہوندا ہے، اوہ پانی چوں بچ کے نکل آندا ہے اور انسپکٹر مظفر دے گھر آندا ہے اور آ کے اوہدی بچی نوں اغوا کر کے لے جاندا ہے۔ جدوں اوہ اغوا کر رہیا ہوندا ہے تے پولیس اوہدا پچھا کردی ہے۔ اک جگہ اوہ انسپکٹر دی دھی نوں چھوڑ کے چلا جاندا ہے۔ اوہنوں سیما بیگم جیہڑی کہ نائکہ ہوندی ہے، اپنے کوٹھے تے لے جاندی ہے اور اوہنوں پال پوس کے وڈا کردی ہے۔ ادھر جیہڑا سلطان دا پتر ہوندا ہے، اوہ وڈا ہو کے وی چور بندا ہے اور جیہڑا سلطان ہوندا ہے، اوہ وی روپ بدل کے شہنشاہ بن جاندا ہے اور تیسرا جیہڑا اوہدا روپ ہوندا ہے، اوہ مرزے دا ہوندا ہے اور چوریاں اوہ کردا ہے اور دنیا واسطے اوہ مرزا ہوندا ہے، پر اوہ چور ہوندا ہے۔ نجمہ نے شہزادی دا کردار ادا کیتا ہے اور شہزادی اک طوائف ہوندی ہے جس نوں سیما بیگم پال پوس کے وڈا کردی ہے۔ پر ایہہ فلم جیہڑی ہے یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔